حضرت علامہ مولانا حافظ طلحہ محمود رضوی صاحب، اب ان کے آنے سے پہلے آپ نے اسی طرح ذوق کے ساتھ نعرہ لگانا ہے جس طرح بھی لگایا تھا. لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک لبیک. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین. زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے. ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے. تمہارے لیے دا کی مطلب ہے پتہ ہے؟ تمہارے لیے تو مراد یا رسول اللہ تواڈے واسطے. پنجابی چ گل کرن دا مطلب ہے کہ جڑے ساڈے بزرگ بابے بیٹھے ہوئے نا، انہاں نوں بھی پتہ لگے گل ہوئی تے کی ہوئی. سمجھ آئی؟ کیونکہ جنہ حق جواناں دا ہے نا نبی پاک نال محبت کرن دا، اونا ہی حق بڑھیاں بابیاں دا بھی ہے. بابا نہ سوچے مینوں نبی دی عزت واسطے نکلنا پوے تے میں کی کراں گا، بلکہ بابیاں واسطے بھی ساڈے جڑے نبی دے غلام بابے سن نا، انہاں 86 سال دی عمر وچ بھی دس دتا بابیو جے اسی 86 سال چ پیچھے نہیں نہ رہے تے تسی 50-60 سال ہوئے کہ نہ رویو، بلکہ جدوں موقع آئے نبی دی عزت و ناموس واسطے کرنا، کٹون واسطے ہی نہیں کٹن واسطے بھی باہر آ جاؤ. لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک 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 یا رسول اللہ. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. سب نبی فخر سب نبی فخر سب نبی فخر سب نبی فخر. یہ ساڑے بیلی روندے پھرتے ہیں گرے لسٹ تے بلیک لسٹ نو. کنوں رو رہے ہیں؟ گرے لسٹ نو تے بلیک لسٹ نو. اور ساڑے بابے تے جاندے نہیں وہ کی بلا ہے تے ساڑے جواناں نوں بھی کوئی نہیں پتا وہ کی بلا ہے. شاید کسی کو پتا ہوئے تے اسی وہ جاننا چاہتے بھی کوئی نہیں. اسی ایک ہی جاننا چاہتے ہیں، وہ کی بس کرو تیرے نام پہ جا فدا، اور کچھ نہیں جاننا چاہتے. تے اسی انہوں دسنے چاہتے ہیں وہ بلیک لسٹ تے گرے لسٹ تے بعد دی گل ہے. پہلے سنو، رسالت کل، امامت کل، سیادت کل، امارت کل، حکومت کل، ولایت کل خدا کے یہاں تمہارے لیے. اے زمین بھی، آسمان بھی، حکومت بھی، ولایت بھی، ہر شے اگر کسی دے صدقے بڑھی تے پھر وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان. ساڑے نبی نہ ہوندے تے پھر اسی کتھوں آندے؟ اگر ساڑے نبی نہ ہوندے تے آجے بلیک لسٹ تے
گرے لے نارا لوانا لے کمی نے کی تو لے یہ سارا کچھ بڑھے ہیں تے میرے تے توڑے آقا کریم علیہ السلام دے صدقے تے میری وہ ٹائم مختصر ہے 5 منٹ میں دسیا گیا تے میں انشاءاللہ کوشش کرنی 5 منٹ دے وچ پورا کراں جدوں ٹائم ہو جائے پھر 10 دے وچ تے ہن مینوں یہ دسو کہ جس نبی دے صدقے اسی بن کے دنیا تے آ گئے نہ صرف آئے بلکہ ایسے نبی دے صدقے اسی جنت وچ بھی انشاءاللہ جانا ہے انشاءاللہ ایویں نہیں جانا نا اس نبی دے صدقے جانا ہے اس نبی دی رحمت دے نال جانا ہے تو ہن جس نبی دے صدقے اسی او زندگی جڑی کدی ختم نہیں ہونی ساری زندگی موجاں مارنیاں نہیں تے آج اسی کسے ایرے غیرے نتو خیرے دے کہن تے یا تھانیاں تے جیلاں تو ڈر کے یا گولیاں تے شہلاں تو ڈر کے اس نبی نال بے وفائی کر سکتے ہیں بلکہ کرنا تے دور دی گل میں انہوں نے دسنا چاہنے ہوں پترو بے وفائی یہ شیوا ہی نہیں ہے با وفا کا پیا ہے دودھ ہم نے غیرت مند ماں کا نبی کا حکم ہو کود جائے سمندر میں جہاں کو محو کر دے نعرے رسالت تو اللہ اکبر پترو تسی ایک جان دی گل کرتے ہو اگر سانو ساڑے نبی دا حکم آوے تو توڑے شہد کی اور سمندر جنیا لہرہ تو باچی کوئی نہیں سکتا سی ہوندے ویچ بھی کچھ چلن واسطے تیار سمجھ آئی تے آج اسی ویلیو گل کرنی ایک تے تاجدار صداقت دی کہ دی خلیفہ بلا فص امام الاولیاء امام الصحابہ ساری حق کائنات کے امام نبیوں تو بعد جناب حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ تے انہاں دے نال ہی کرنی اسی انہاں دے مقتدی دی کیندی کرنی انہاں دے مقتدی دی انہاں دا مقتدی کون ہے او قبلہ امیر المجاہدین علامہ حافظ خادم حسین رضوی ہن تسی آکھو گے میری او قاری صاحب مقتدی تے انہوں کہندے نے جڑے کتے پیچھے نماز پڑھی ہوے تے او صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے 1400 سال پہلے وفا کر کے چلے گئے تے امیر المجاہدین تے اس دور وچ آئے مقتدی کہیں بڑے پھر یہ بھی میں دسا کہیں بڑے یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ اذلۃ علی المؤمنین اعزۃ علی الکافرین یجاہدون فی سبیل اللہ ولا یخافون لومۃ لائم ذلک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ واسع علیم بڑے گل میں تواڈے اوتے چھڑدا تسی ویکھنا مقتدی کہیں بڑے تواڈا بھی تے قرآن نال کوئی غلط ہونا چاہیے نا گھر جاؤ 6واں سوارا کھولو جتوں 3 پا ختم ہونے لگے گا نا 6ویں سوارے دا او دے وچ تانوں آیت لب جائے گی او دا ترجمہ پڑھو پھر تانوں سمجھ لگ جائے گی امام کیویں تے مقتدی کیویں ٹھیک ہے نا بس ایسی گل باقی میں ایک تقریر چ 10 بھی دتا سی پہلے تے ہن میری آؤ مقتدی ایک اور طریقے نال بھی ہے سیدنا صدیق اکبر نے میرے تے تیرے آقا دی عزت تے پہرا دیتا اینج دیتا کہ جدو ساری کائنات بھی نال کوئی نہیں سی نا سارے لوگ پیچھے سن تو صدیق اکبر نے کی کیا سی یا رسول اللہ کوئی بھی نہ ہوئے میں آپے دوڑے ہوتے اپنی جان قربان کرنے واسطے تیار ہوں صرف کیا ہی نہیں ریاست مدینہ دے نعرے نہیں لائے کر کے بھی بخایا ہے چند مسلمانوں کی تعداد چند وہ لوگ مسلمان ہوئے سب تو پہلا خطبہ جناب صدیق اکبر نے دیتا تو جدو جتا تے پھر تانوں پتہ ہے جڑا کافر ہے وہ فرانس دا ہوے او ہالینڈ دا ہوے او پاکستان چ رہن والا ہوے او انڈیا چ رہن والا ہوے او کبھی بھی نبی دی عزت تے نبی دے احترام دے نال سچا تے پکا کوئی نہیں ہو سکتا او کبھی بھی نبی دا کلمہ پڑھن والے دا سچا پکا کوئی نہیں ہو سکتا پھر انہیں یہی کام کیتا جدو آپ نے خطبہ دیتا مختصر کر کے دس لیا تانوں پھر دساں گا جنج وفا صدیق اکبر کی تھی میں اے تری کہندا اینجی وفا امیر المجاہدین کی تھی لیکن اے ضرور کہاں گا جنج وفا صدیق اکبر کی تھی انہوں نے پیر چوم کے انہوں نے طرح وفا کرن دی کوشش امیر المجاہدین کی اے اسی ہر پاسے عدم معلوم رکھ دے ہونے اے اہل سنت دا فاسا ہے تے جدو خطبہ دیتا کافراں دیکھیا مسلمانوں تے چڑھائی شروع کر دی مسلمانوں تے چڑھائی شروع کر دی تھی مسلمانوں نے لڑائی شروع کر دی بڑے مسلمانوں کو زخمی کیتا بڑے بڑے تکلیفاں دیتیاں کہ مسلمانوں کی کیا پیسے دے دو نبی کی عزت تو پچھڑ گیا
انہیں کی کیا قرضہ دے دو سفیر نہیں کٹا گے اے کیا وہ نہیں ہو میری ہو انہیں کی کیا انہیں کیا تسی کی سمجھ دو تھوڑے جان دے کے جاؤں گے کنڈ کھا کے نہیں نسا گے صدیق اکبر جی تو کھڑے رہے نا پھر تو کافرہ نہ ظلم کیتا کہ تاریخ میں چاہتا ہے آپ دے چہرے مبارک ہوتے بھی کافرہ جتیاں ماریاں تو صدیق اکبر نے تیرا تے میرا گربان نہیں پڑھنا کیا مطلب ہے جدو جتیاں ماریاں بڑا انہوں نے جناب ظلم کیتا صدیق اکبر بے ہوش ہو گئے کی ہو گیا بے ہوش ہو گئے کارا لے آگے قبیلے والے آگے چوک کے لے گئے قبیلے چو بڑے بڑے لوگ اسلام قبول نہیں کیتا سی والدہ بھی اسلام قبول نہیں کیتا سی تو جدو سیدنا صدیق اکبر نو کار لے کے بڑے بڑے مہمان آئے رشتہ دار آئے پتہ کرن آئے انہوں نے دسے جی ارے ہوش نہیں آئی سارے جان لگے تو جدو آئی نا ہوش کی آئی ہوش تو پھر ساری کائنات کو بھی ہوش میں چلے آگے کھڑا کر دیتا جدو آئی ہوش تے کوئی مسئلہ نہیں لوگوں کے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک میں اپنا پورا دم جڑا ہے نا اپنی وہ گل سڑا کے جاڑی تے اپنا جناب جڑا ہے نا پورا اپنا حصہ ادا کر کے جانا ہے تاکہ میری ایک گل دی وجہ تو اگر کسی دے دل وچ بھی چنگاری عشق رسول دی لگ گئی نا پھر میں بھی پار تے او بھی پار تے تسی بھی پار تے لگ جانی انشاءاللہ اے لگ جانی تے انج دی لگنی اے نے انشاءاللہ اے چنگاری نے پھر بننا اگ تے اس اگ نے ہالینڈ نو بھی لینا لپیٹ وچ تے فرانس نو بھی لینا لپیٹ وچ تے دنیا دے جس خطے وچ میرے نبی دا گستاخ بستا ہے سارے نو لپیٹ وچ لے کے جلا کے راکھ کر گستاخ رسول کی ایک سزا گستاخ رسول کی ایک سزا سبا نبی جعفر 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 اچھا جدو آئی نا ہوش لوگا کیا ہون روٹی منگے گا کی منگے گا لوگا کیا ہون پیچھے ہٹ جائے گا لوگا کیا سب تو پہلے پوچھے گا او میرا کی بن گیا میرے بچہ دا کی بنے گا او میرے ماں پیو دا کی بنے گا لیکن عشق اپنے فیصلے کرنے میں بڑا دلے پھر اونا سارے دی آنکھاں کھول کے رکھ دیتا ہوش آیا آپ نے فرمایا ما فعل رسول اوے بیلیو دسو میرے نبی دا کیا حال ہے میری جان تے چلے بھی جاندی تے سعادت دی گل سی پر ہن بچ گیا پھر نبی دے نام تے قربان ہو گئی جا اوئے ہوئے ہوئے او جدو کفر دے چمچا نے ویکھیا جویں اج پاکستان وچ کفر دے چمچے ویکھ دے نا لبیک والے نو سڑکاں تو نکلے تے جویں او چل جاندے نا ایویں او بھی چلے انہاں کیا ایک ہی ہو گیا اسی تے کیا سی ایک وفا دا پتر ہن ڈر جائے گا لیکن ایک ہی بنیا میں انہاں نوں دسنا پھر کی بنیا صدیق اکبر کا جدو یہ حال دیکھا نا سارے تے ایک باری تے لفظہ ہو گیا تاریخ لیکن اس کے باوجود بھی انہوں نے نبی دی عزت تے پیرا جڑا کوئی نہیں چھڑیا پھر دوبارہ ایک موقع آیا کسی منافق نے کیا یا رسول اللہ تسی انہاں دے سارے ہوتے ساری دنیا نال ٹکر لے رہے ہو انہیں اپنی عقل نال سوچیا دن بھی تے اے تے کل تانوں چھڑ جاون گے کیا کیا تسی انہاں غلاماں دے سارے ہوتے ٹکر لے رہے ہو جنہاں کول پیسے بھی کوئی نہیں جنہاں کول اخراجات بھی کوئی نہیں جنہاں کول لینڈ کلوزرا بھی کوئی نہیں جنہاں دی واقفیت جیلاں کچہریاں وچ بھی کوئی نہیں تے تانوں کل چھڑ جان گے تے صدیق اکبر نے کی کیا اے انہاں دے منہ تے تماچا ہی نہیں بلکہ صدیق اکبر دا کسوڑنے جڑے کہندے کہ اے بابا گالیاں دیندا ہے کی کہندے سی اے بابا گالاں بڑیاں دیندا ہے میں کہ پتر اے بابا جس امام دا مقتدی ہے سن اور ایک جدو نے گل کی تھی نا تو پھر حضرت سیدنا صدیق اکبر نے کیا اسی بڑے امن والے ہونے کی کیا اور چھڑو یار ہمیں لڑائی پہ جڑی چھڑو ہمیں کی قتل ہون گے ایتھے خون خرابی ہوئے گی چھڑو جان دو اے کیا یہ آئی دے بولے پالے مسلمانوں واسطے دسن واسطے میں سمجھا رہا کہ بیلیو سمجھ جاؤ وہ وقت اور تو پہلے کہ سمجھداری ختم ہو جاوے سیدنا صدیق اکبر نے کیا انصص بازار اللہ میرا پیر کہنا ہوتا سی اندر ترجمہ میں سٹیج اتے کرانا تو تسی میرے اونی سامنے کھڑے ہو
مولوی صاحب کیا کیے تے وہ زبان چ نکلے ہے کہ میرے آقا نے فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوندا تو صدیق اکبر ہوندا تے وہ زبان چ نکلے میرے آقا نے فرمایا کہ میں ہر بندے دا حق ادا کر دیتا ہے لیکن صدیق دا حق اللہ قیامت میں ہی ادا کرے گا. آپ نے فرمایا اوئے اوئے او کمینیا او تیرے جڑے او تو پتھر تے بنا کے بت ٹنگے ہوئے نا او لات تے منات تے کی انہاں نوں تو نام دینے انہاں دی جڑی شرمگاہ دا چمڑا ہے نا سمجھ آئی. اے اسلام دا مزاج ہے کہ جدو گل آ جائے ناموس نبی دی گل آ جائے ناموس رسالت دی تے پھر مسلمان کبھی بھی گدڑ دی طرح اے نیوی پا کے نہیں بیٹھا. مسلمان پھر سینے وچ نہیں سلام میدان وچ نکل کے کہندا ہے او ستم کار ادھر آ ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزما. تو کی سمجھنا تیرے کو اسلحہ بہت ہے اسی ڈر جاواں گے بلکہ تیرے اسلحے دیاں گولیاں تے ختم ہو جان گیا محمد عربی دے غلاماں دے سینے کبھی ختم نہیں ہو سکتے. اے کنے کیتی وفا صدیق اکبر نے ہن اے سارے امام تے ہن گل سنو مقتدی اللہ کینی سنو مقتدی کون ہے اور زیادہ لمبا نام نہیں ہوندا تے خادم رضوی صاحب ہی کہہ چھڑو تے اے ویلیو اے نام قیامت والے دن بھی کم ہونا ہے. میرے کو جو ہونا نا ٹائم تے میں تانوں ایک حدیث بھی سناؤں گا لمبی ساری اون وچوں بھی میں دستا کہ خادم رضوی دا مقام کی ہے لیکن پھر سے جدو اس بابے نو لے گئے نا جیل وچ کون او فرانس دے دلال کون ہالینڈ دے گواشتے میں تے ہی کہاں اے مسجد وچ کھڑے نا سامنے آ جانا سارے گولیاں بندوقاں لے کے تے بڑے بڑے توپے بھی لے کے آ جان تے بڑے بڑے مظاہر میرے نبی دی عزت واسطے استعمال نہیں ہو سکے انہاں نے ہوا وچ کرتب بخاڑ واسطے رکھے ہوئے نا وہ بھی لے کے آ جان تے کہن اگر نبی دی عزت دا نام لوے گا اڑا دیواں گے پھر بھی میں کی کراں گا پتہ میں کہاں گا آؤ اڑاؤ کی کہاں گا اڑاؤ کیوں کہ ویڈیو تسی تے اڑا دینا ہے تے اڑتے میں ایک دن ویسے بھی جانا ہے پر تسی اڑاؤ گے تے جاواں گا سیدھا جس نبی دی عزت واسطے جاواں گا وہ کیچ بھی کر لو. اس واسطے ہن ڈرن دی لوڑ کوئی نہیں ویڈیو ساڈے کول ایک ہی سہارا ہے وہ نبی پاک دی ذات دا. بے شک ایک شرابی دی گل سناواں شرابی نے بھی دسیا میں شرابی ضرور ہاں لیکن بے غیرت کوئی نہیں. شرابی نے بھی دسیا گناہگار ضرور ہاں لیکن نبی دا غدار کوئی نہیں. ایک جگہ تے ایک بندہ شراب پی رہا سی تے شراب ایک توت ہویا پیا سی جو اسی کہنے نا مست ہویا پیا سی کسی شے دا کوئی پتہ نہیں سی لیکن انہیں بھی دسیا کہ میں نبی نال ایسا عشق کرنا کہ شراب دا نشہ بھی نبی دا نام نہیں بھلا سکتا. وہ وکری گل ہے شراب پینا گناہ ہے مسلمانوں دا کام نہیں لیکن انہیں بعد جو میرا اے ایمان ہے کہ انہیں توبہ بھی کیتی ہونی کیونکہ نبی دی عزت دی گل جو کیتی. شراب جدو پی رہا نا تے پی کے توت ہو گیا گلاس میں شراب آ کے ہاتھ سے پڑی ہوئی سی تے چند ہور شرابی آئے عیاش قسم دے جنہاں دے دل وچ عشق نبی دی چنگاری کوئی نہیں لگی ہوئی سی جڑے خشک مولوی پیچھے نماز پڑھنے والے سی. خشک مولوی دیکھے تھے او این پھر کسے دن دساں گا تے او آئے نا کول تے اس شرابی نو کہن لگے ساڑھے نبی دے بارے کوئی انہوں نے غلط الفاظ بولے نازیبا الفاظ بولے. شرابی نے پتہ کی کیا او کمینے اٹھ جاؤ میرے کو کوئی کے سارا ہے وہ بھی کھوڑا چاہتے ہو سمجھ نہیں آئی. او خدا دے بندے میں بڑا گناہگار ہاں لیکن اس نبی دے نام دے صدقے کل میری بخشش ہونی تے تو اس نبی دا نام بھی میرے کو چھڈونا چاہنا ہے. اے شرابی نے گل کی تھی تے آج جے بڑا بڑا عاشق رسول دا نعرہ تے لاوے ریاست مدینہ دا نعرہ تے لاوے تے مسلمان بھی کبھی غلامی رسول میں موت بھی قبول ہے تے پھر جدو آئے ووٹ دی واری جدو آئے حکمران چنن دی واری تے پھر گستاخی رسولاں نوں رہا کرن والے نوں چن لوے تے غلام تے ہن کسے نے کوئی نہیں کہنا تے چند روپے دی خاطر چند ڈالراں دی خاطر ووٹ بیچ دے تے بیلیا پھر اینوں غداری کہہ سکدے ہو تے کچھ نہیں کہہ سکدے. تے یاد رکھو گناہگاری دی معافی مل سکدی غداری دی معافی کبھی نہیں مل سکدی. الغرض جدو مقتدین ہو کنو گرفتار کیتا کنا انگریز دے دلالاں نے لے گئے کہن لگے آسیہ ملونہ دے مسئلے تو پیچھے ہٹ جا. اوے آسیہ ملونہ نوں جان دیو جنہیں تیرے تے میرے آقا دی کھلی توہین کیتی تے مسلمانوں نے للکاریا مسلمانوں تسی کہندے ہو حرمت نبی پہ جان بھی قربان ہے تے میں تواڈے نبی دی توہین کیتی اگر غیرت دا کوئی خون ہے نا تے آ کے میرے کول بدلہ لو. یہی مطلب ہوندا ہے نا کھلی توہین کرن دا اونے زمانہ تے نہیں کہنا سی توہین کر کے دس دیتا اونے تے جدو
3 کوٹਾਂ نے سزائے موت دیتی ججاں نے غیرت کھا کے لوگاں نوں دشمنی لوگاں نال لے کے تے کیا نا کہ اے واقعی انہیں گستاخی کیتی ہے تے اینوں قتل کیتا جائے گا تے پھر کی ہویا انہاں نے جدوں اونوں رہا کرن دا پروگرام بنایا نا کنا اے ریاست مدینہ دا جھوٹا نعرہ لاؤن والے تے پھر انہاں کینوں چکیا مقتدی نوں کینوں چکیا مقتدی کون ہے سمجھ گئے ہو نا مقتدی نوں چوک کے لے گئے جیل وچ پہلی رات آکھیا چھڑ دے اس مسئلے تو پیچھے ہٹ جا تینوں جان دیواں گے انہوں نے کہا اچھا تسی ہن میرے ایمان دا امتحان لینے لگے ہو تے پھر لے لو تے رج کے لیو تے دل کھول کے لیو تے ویکھیو پھر رضوی جے پیچھے ہٹ جائے تے اینوں نبی دا شیر نہ آکھیو انہوں نے کہا اچھا انہوں نے کیتا جیل دیاں باریاں کھول دتیاں سردی دا موسم سی یا سردی پہ رہی سی انہوں نے کہا ٹھیک ہے صبح چکن آکڑ جائے گا انہوں نے کہا ٹھیک ہے تینوں پتہ ہی نہیں میرے دل دے وچ عشق نبی دی جڑی گرمی نا او تو برفاں دے بلاک بھی لا دے تے او نہیں مینوں ٹھنڈے پانی تو ٹینشن نہ لے انہوں نے کہا اچھا تے رات گزر گئی سویرے آئے ویکھیا بابا ڈر گیا ہوئے گا پھر شیر کی طرح جو داڑیا نا پریشان ہو گئے پھر پیچھے ہٹے انہوں نے کہا اچھا ہٹنا ہی پیچھے انہوں نے کہا نہیں ہٹنا انہوں نے پھر کی کیتا جڑے کمبل تے لیندے سی انہاں اوتے راتی پانی ڈول دیتا پانی کی کیتا ٹھنڈا ڈول دیتا کیا صبح تک من جائے گا صبح آئے انہوں نے کہا ہاں میں مرنا ہی آنرات کمینے ہو ایک جان نہیں کروڑا بھی ہون کو دیواں گا مرنا گا نہیں بڑی گل اچھا تیسری رات کھانے دے وچ جلاب دیاں گولیاں ملا دیا پیٹ خراب کرن دیاں گولیاں ملا دیا کہ بابا بڈھا تر سکتا نہیں لک دے وچ 11 ٹانکے لگے کنے ٹانکے 11 ٹانکے لگے یہاں پہ یا تے ختم ہو جائے گا تے یا پھر ہار جائے گا جلاب دیاں گولیاں کھا کے پیٹ خراب ہو گیا آئے پیچھے نہیں آپ آئے ہو کبھی پیچھے ڈنڈا کہنے ہو کہ مر ہی جاؤں جو 2 قدم جاؤں اس در سے کیا بچے بھی مارے دم پر بے مسیحہ چھوڑ صدیق اکبر اوتھے دے کافراں نوں للکاریا تے صدیق اکبر دے مقتدی نے ایتھوں دے دلالاں نوں للکار کے دسیا او کمینو اسی نبی دی رسالت تے سوداگری کرنے والے نہیں بلکہ اسی تے او جنہاں دا مسلک یہ نہ سر جھکا کے جیے نہ منہ چھپا کے جیے ستمگر کی نظروں سے نظریں ملا کے جیے اگر ہم 2 دن کم جیے تو اس میں حیرت کیا ہم تو ان کے ساتھ تھے تو شرما جلا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد